مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاویں میں کڑ تھاواں جتھوں لنگ جاویں میں کڑ تھاواں چرچے تیرے نے سونیا تیرے نے چرچے تیرے نے سونیا تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب آیتاں تیریاں یاداواں سب آیتاں تیریاں یاداواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے یاراں وچ ویکھیا مداراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا ساڈے وچ کیڑا اے کمال رکھیا ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا سارے اودے دارے اتے انجے رکھیے سارے اودے دارے اتے انجے رکھیے جویں نبی پاک دے بلال رکھیا جویں نبی پاک دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا جیڑا سب کچھ اودے دین اتوں وار دیندا اے جیڑا سب کچھ اودے دین اتوں وار دیندا اے اونوں رب کدے نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا روندے رہے امت لئی رب اگیو روندے رہے امت لئی رب اگیو کنا ساڈا سونے نے خیال رکھیا کنا ساڈا آقا نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا اور درود و سلام دعا میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں
کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص تواڈی مسجد دے خطیب محترم برادر اکبر محترم مولانا عمران بھٹی صاحب حافظہ اللہ، محترم بھائی وسام صاحب، زین العابدین صاحب، عثمان صاحب، تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ تواڈا ساریاں دا آنا قبول فرما لے، اور محترم حاجی داؤد صاحب نو اللہ تعالیٰ صحت والی زندگی عطا فرمائے۔ احباب ذی وقار، میرے سمیت ہر انسان دی ایک خواہش ہے کہ اللہ تعالیٰ مینو جنت عطا کر دے۔ اسی نماز پڑھنے ہاں، روزے رکھنے ہاں، حج کرنے ہاں، زکوٰۃ دینے ہاں، جڑا بھی عمل کرنے ہاں اندے پیچھے ساڈی منشا مین خواہش ہے یہ بھی اللہ سانو جنت عطا کر دے۔ اور ایک کلے مسلمانہ دی خواہش نہیں، میں ہر انسان دی خواہش کیا ہے۔ ہندو بھی یہ چاہتے ہیں کہ مرن تو بعد سانو سورگ مل جائے، سکھان دی بھی یہی خواہش ہے کہ مرن تو بعد سانو بہشت لبے، تے ہر مسلمان بھی چاہتا ہے کہ مرن تو بعد مینوں جنت مل جائے۔ جس طرح اسی کسی سرکاری ادارے جانا ہوئے، کئی سرکاری اداریاں دے اندر یا ایسیاں یونیورسٹیاں ایسے کالج موجود نے جن دے اندر داخل ہونے واسطے ایک پرمٹ جاری کیتا جاندہ ہے، باقاعدہ ایک کارڈ ایشو کیتا جاندہ ہے۔ وہ کارڈ تواڈے کول ہوئے گا تو پھر تسی داخل ہو سکتے ہو، وگرنہ نہیں جا سکتے۔ اللہ تعالیٰ نے جنت اپنے بندیاں واسطے ہی بنائی، مگر جنت تے جان واسطے، جنت حاصل کرنے واسطے اللہ تعالیٰ نے دو قانون بنائے۔ این سمجھ لو جنت دے داخلے واسطے جڑا تانوں اللہ تعالیٰ نے پرمٹ عطا کیتا ہے نا، وہ دو قانون نے، دو کام تسی کرنے نے تے جنت تواڈے واسطے۔ وہ دو کام کیڑے نے؟ وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ۔ پہلے نمبر تے ایمان لے آؤ، اور دوسرے نمبر تے اچھے عمل کر کے وکھاؤ تے جنت تواڈے واسطے۔ کم دو اللہ تعالیٰ نے تواڈے ذمہ لائے۔ پاویں کوئی مسلمان ہے، پاویں کوئی کافر ہے، جیڑا انسان جنت تے جان دی خواہش رکھدا ہے نا، وہ ہے دو کام کر لے، اپنا ایمان مضبوط کرے، ایمان کامل لے کے آئے، اور دوسرے نمبر تے اپنی زندگی نو نیک اعمال نال سجا لے، اللہ اور اللہ دے رسول دی فرما برداری تے زندگی گزارے تے وہ بندہ اللہ دی جنت دا مہمان بن جائے۔ آؤ آج دی معروضات میں جو تواڈے سامنے رکھنا چاہنا، او دا نام ہے جنت ملے گی مگر کیسے۔ جنت حاصل کرن دی آپاں خواہش رکھنے ہاں تے جنت لبے گی کیویں؟ آؤ آج ایک گل سمجھن دی کوشش کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ مولا کریم فرما دینے دنیا کائنات دے لوگو، اللہ رب العالمین فرما دینے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ
فرمایا خوشخبری انہاں لوگاں واسطے، بشارت انہاں لوگاں واسطے، مبارکباد انہاں لوگاں واسطے، آمنو وعملوا الصالحات، جڑے ایمان لے کے آئے۔ ایمان کس چیز تے لے آنے؟ اللہ دی وحدانیت تے ایمان لے کے آنے، اللہ دی ربوبیت تے ایمان لے کے آنے، اللہ دی الوہیت تے ایمان لے کے آنے۔ اللہ دا کوئی شریک نہیں، او وحدہ لا شریک ہے۔ اللہ رب العالمین پوری کائنات دا خالق و مالک، اللہ اکبر، پوری کائنات دا رازق و داتا اللہ ہے اور کلہ ہے۔ یہ تے ایمان لے کے آنے، قیامت دے دن تے ایمان لے کے آنے، اللہ دے نبیاں رسولاں تے ایمان لے کے آنے، میرے نبی دی نبوت و ختم نبوت تے ایمان لے کے آنے، اللہ دے فرشتیاں تے ایمان لے کے آنے، اپنی تقدیر تے ایمان لے کے آنے، اللہ اکبر، اللہ دیاں نازل کردہ کتاباں تے ایمان لے کے آنے۔ آمنو وعملوا الصالحات، ایمان لے آؤ پھر اچھے عمل کر کے بخاؤ۔ وبشر الذین آمنوا وعملوا الصالحات، ایک دوسرے مقام تے اعلان فرمایا، اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا۔ مولا کریم فرماندے نے اللہ اکبر، بے شک جڑے لوگ ایمان لے آئے پھر اچھے عمل کر کے بخائے، ایسے لوگاں واسطے اسی جنت الفردوس نو تیار کیتا ہے۔ اللہ اکبر، جنت الفردوس اینا لوگاں دا ٹھکانہ ہے جڑے لوگ ایمان لے کے آنگے۔ جنت دی خوبصورت محل، جنت دی زیب و زینت اونا لوگاں واسطے جنہ ایمان لے آندہ۔ ایمان میرے مسلمان بھائیو، جنت چاہی دیئے، اللہ دی جنت دے وارث بننا چاہندے ہو، پھر سب تو پہلے نمبر تے ایمان کامل لے کے آنے، پختہ ایمان لے کے آنے۔ اللہ اکبر، جنت اللہ توانے نہا لا دے گا۔ اللہ فرما دے نے ان لہم جنات تجری من تحتہا الانہار، اللہ تعالیٰ نے ایسے مومنین واسطے جنت تیار کیتی ہے، ایسے باغ تیار کیتے نے جس باغ دے تھلے، جڑی جنت دے تھلو اللہ نے دودھ اور شہد دیاں نہران جاری کر دیتیاں نے۔ اور جنت بھی ایسی ہے، ایسی خوبصورت اور ایسی پیاری اللہ نے جنت بنائی ہے۔ اللہ اکبر، ایسی امن والی جنت بنائی ہے، ایسی تسکین تے راحت والی جنت بنائی ہے۔ دنیا دے اندر تسی مکان بنا دے ہو، دنیا دے اندر پلاٹ خرید دے ہو، ایسی سوسائٹی دے اندر جتھے سہولیات سب تو زیادہ ہومن، مگر دنیا دے کسے ٹاؤن اندر، کسے جناب کلونی اندر، کسے مہنگے تو مہنگے علاقے اندر پلاٹ لے لو، کلونی دے اندر اپنا مکان بنا لو، او دے تانوں دنیاوی سہولتاں بڑیاں لب جان گیاں، مگر جڑی وڈی مرضی کوٹھی تے قیمتی بڑھا لے کوٹھی، ایسی دنیا دے اندر کوئی کلونی نہیں، ایسا کوئی ٹاؤن نہیں جتھے تینوں بیماری تو بچا لیا جائے، جڑی کلونی وچ جا کے تو بڑھاپے تو بچ جائیں، جڑی کلونی وچ جا کے اللہ اکبر تو لڑائیاں تے جھگڑیاں تو بچ جائیں، جڑی کلونی اندر جا کے تو موت تو بچ جائیں۔ مگر میں تینوں ایسی کلونی دا تعارف کراواں، ایسے ٹاؤن دا تعارف کراواں، ایسے مقام دا تعارف کراواں، ایسے باغ دا تعارف کراواں جدے اندر اگر تو پلاٹ لے لیا، اگر تو اتھے اپنا مکان بڑھا لیا، رب ذوالجلال دی قسم تینوں بیماری بھی کدی نہیں لگے گی، تیرے تے بڑھاپا بھی کدی نہیں آئے گا۔ اللہ اکبر، یار اتھے موت بھی نہیں آئے گی، امن دا گھارے، سلامتی دا گھارے، راحت اور چین دا گھارے۔ اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا۔ اللہ اکبر، ایسا تسکین والا گھر اسی انہاں نوں عطا کرنا ہے جڑے ایمان لے آنگے۔ اللہ اکبر، جنت لینا چاہندے ہو، کیسی پیاری جنت، او جنت جی دے وچ ہمیشہ جوانی،
بابا جی سعید الفت رحمت اللہ علیہ دی یاد آ گئی او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی جی دے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جی دے وچ زمردی زمیناں زمیناں تے بچیاں سبز رنگ کلینا کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا وگے نے اندازہ نہ جنت دا تسی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے وبشر الذین آمنوا وعملوا الصالحات اللہ فرماتے نے خوشخبریوں نہ واسطے جڑے ایمان لے آئے پھر عمل بھی چنگے کر کے وقائے ایمان لے آنا ہے ایمان کنجدہ لے کے آنا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا مولا کریم فرماتے نے لوگ انہاں کیا ساڈا رب اللہ ہے پھر ازمائشاں بڑیاں آئیاں تکلیفاں بڑیاں آئیاں دکھ بڑے آئے مصیبتاں بڑیاں آئیاں مگر ثم استقاموا انہاں استقامت اختیار کی تھی بچے ذبح کر دیتے گئے مگر ثم استقاموا انہاں دیاں گردناں تے چھریاں چلا دیتیاں گئیاں ثم استقاموا جائیداداں لٹ لیاں گئیاں ثم استقاموا والدین کولوں جدائیاں پہ گئیاں ثم استقاموا علاقے چھڑنے پہ گئے ثم استقاموا اللہ اکبر انگاریاں تے لٹا دیتا گیا ثم استقاموا سولیاں تے چڑھا دیتا گیا ثم استقاموا انہاں دی آنکھاں دے سامنے کھول دے ہوئے تیل اندر انہاں دے بچیاں نو جلا کے کولا بنا دیتا گیا مگر ثم استقاموا اسی تے چند ٹکیاں تے ڈول جانے ہاں چھوٹیاں چھوٹیاں پریشانیاں ویکھیے تے دین تو پیچھے ہٹ جانے ہاں رمضان دا مہینہ ہے نمازاں شروع ہو گئیاں رمضان تو بعد نمازی مسجد نہیں پہ لب دے اللہ فرما دے نے یا ایوہ الذین آمنوا دخلوا فی السلم کافہ ایمان والے پورا دا پورا اسلام میں داخل ہو جا ایک مہینے والا مسلمان نہ بڑھ 12 مہینے والا مسلمان بڑھ جا ایک ہفتے والا مسلمان نہ بڑھ اللہ اکبر پکا تے اصلی تے نسلی مسلمان بڑھ جا اللہ اکبر ایمان لے آنا ہے ایمان کامل لے کے آنا ہے ایمان لے آنا ہے ایمان پختہ لے کے آنا ہے ایمان ایسا لے کے آنا ہے اللہ اکبر اور اے بھی گل یاد رکھو میرے مسلمان بھائیو اتنی دیر تک اللہ اکبر اللہ دی بارگاہ چ کسے بندے دی کوئی نیکی قبول نہیں کیتی جاندی جدوں تک بندے دے پلے ایمان نہ ہوئے بندے دے پلے عقیدہ توحید نہ ہوئے جیڑا بھی عمل اسی کرنے آنا عمل وہ بڑا ہوئے یا عمل چھوٹا ہوئے اللہ دی بارگاہ چ اتنی دیر تک کدی قبول نہیں ہوندا جنی دیر تک موٹیاں موٹیاں عمل کرنے والے چ 4 شرطاں موجود نہ ہون 4 خوبیاں موجود ہون گیاں نا جدوں تواڈے پھر تواڈیاں نیکیاں قبول نے بڑیاں بڑیاں نیکیاں کمائیاں کدی یہ دیتے بھی غور کیتا ہے بھی وہ صفتاں بھی ساڈے چ ہے کہ نہیں جڑیاں نیک لوگاں چ ہوندیاں نیکی اللہ دی بارگاہ چ ایویں نہیں قبول ہوندی نیک عمل دی کوئی شرائط بھی نے قبولیت واسطے آؤ توجہ شرطاں کی نے اللہ اکبر ذات محترم اللہ فرماندے نے پہلے نمبر تے ایمان لے آنا ایمان اللہ اکبر عمل کوئی بھی کرے اللہ تعالیٰ اتنی دیر تک قبول نہیں کردا جنی دیر تک بندہ ایمان والا نہ ہوئے بندے دے کول عقیدہ توحید نہ ہوئے مشرک بندہ حج کرے زکات دے جو مرضی کردا رہے مشرک بندے نوں دا عمل کوئی فائدہ نہیں پہنچائے گا مشرک بندے دی اللہ تعالیٰ کوئی نیکی قبول نہیں کردا جڑا ابو جہل نا ابو جہل اونے بیت اللہ دے 56 حج کیتے سن حاجواں نوں صحاجیاں نوں ستو کول کول کے پیاندا کوئی نیکی کم نہیں آئی جہنم دے اندر گیا جہنم دا بالن بنا دیتا گیا پہلے نمبر تے ایمان ایمان لازم و ملزوم ہے ایمان دے بغیر گل نہیں بننی عقیدہ توحید دے بغیر گل نہیں بننی ایمان لے کے آ اللہ ایمان والیاں دی نیکی قبول کر دینے اور دوسرے نمبر تے جڑا بندہ عمل کر رہا ہے او دے دل دے اندر اخلاص نہ ہونا ضروری ہے اگر اللہ دی رضا نہیں اخلاص نیت نہیں اللہ دی رضا واسطے نیکی نہیں کیتی نیکی پاواں احد پہاڑ تو بڑی ہوئے اللہ دی بارگاہ قبول نہیں کیتی جائے گی اگر ریاکاری واسطے کیتی ہے
دکھلاوے واسطے کیتی ہے تے اللہ تعالی نے شہید دی شہادت بھی قبول نہیں کرنی، خطیب دی خطابت بھی قبول نہیں کرنی، سخی دی سخاوت بھی قبول نہیں کرنی۔ دوسری صفت بندہ اللہ اکبر بندہ مخلص ہونا چاہیے، اللہ دی رضا واسطے نیکی کرے۔ اور تیسرے نمبر تے عمل اللہ دی بارگاہ چ اوہی قبول کیتا جاندا ہے جڑا میرے پیغمبر دی سنت دے مطابق میرے نبی دے طریقے دے مطابق ہوئے۔ اگر میرے نبی دا طریقہ نہیں پھر بھی عمل مردود ہے، چاہے جڑا مرضی اچھا سمجھ لو، چاہے جڑا مرضی چنگا تے بڑا عمل سمجھ لو، اللہ دی بارگاہ چ قبول نہیں کیتا جائے گا اگر میرے نبی دی سنت تو ثابت نہیں، اگر میرے پیغمبر دے صحابہ تو ثابت نہیں۔ اللہ اکبر، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ تعالیٰ فرماندے نے ایمان والیو اللہ تے اللہ دے رسول دی اطاعت کریا کرو، اللہ تے اللہ دے رسول دے فرما بردار بن جو، اپنے اعمال برباد نہ کر لیا جے، اپنی خواہشات دی پیروی کر کے اللہ دے رسول دی مخالفت کر کے اپنی من مرضی کر کے اپنے اعمال نو برباد نہ کر لیا جے۔ پتہ لگا جڑا بندہ میرے نبی دے طریقے تو ہٹ کے عمل کرے اونے کی اللہ دی بارگاہ چ قبول نہیں کیتی جاندی، وہ اللہ دی بارگاہ چ اونے کی کدی بھی قبول نہیں کیتی جائے گی جدے تے میرے نبی دی مہر موجود نہ ہوئے۔ اللہ اکبر۔ اور چوتھی صفت عمل کرنے والے دے اندر حضرات محترم عمل کرنے والا بندہ رزق حلال کھان والا ہوئے۔ جڑا بندہ حرام خور ہے، حرام خور دی بھی اللہ کوئی نیکی قبول نہیں کردا۔ حرام خور سود دے ذریعے کھاوے، وہ جناب رشوت دے ذریعے کھاوے، اللہ اکبر، اور حرام اشیاء دے ذریعے کوئی حرام چیز کھا لوے۔ جڑا بندہ ایک لقمہ حرام دا کھا لیندا ہے اللہ 40 دن تک اس بندے دی کوئی نیکی قبول نہیں کردا، کوئی عبادت قبول نہیں کردا۔ اس واسطے میرے مسلمان بھائیو اپنے اندر 4 خوبیاں پیدا کرو۔ عقیدہ توحید اپناؤ پہلے نمبر تے، دل دے اندر اللہ دی رضا پیدا کرو، عمل پھر قبول ہون گے۔ عمل او کرو جڑا میرے نبی دی سنت تو ثابت ہے، تے پھر اس کے حلال کا کھا کے نیکیاں کمایا کر۔ حجاں کردا رہ پر لوکاں دے مال لٹنا ہے، کوئی فائدہ نہیں تیریاں حجاں دا، نمازاں پڑھدا رہ یار مگر غریباں دا مال کھا جانا ہے، کوئی فائدہ نہیں تیریاں نمازاں دا۔ اللہ اکبر۔ 4 خوبیاں پیدا کر۔ وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، خوشخبری انہاں لوگاں واسطے جڑے ایمان لے آئے، پھر ایمان لے آن تو بعد انہاں عمل بھی کر کے وکھائے، اچھے عمال کرنے والے۔ اللہ اکبر۔ انہاں واسطے اللہ نے جنت تیار کیتی ہے۔ آؤ ہن توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ پہلی گل میں تینوں سمجھائی، ایمان ضروری ہے، ایمان دے بغیر گل نہیں بنے گی۔ پہلے ایمان لے آؤ، ایمان کامل لے کے آؤ، پھر ایمان دے بعد اللہ اکبر عمل بھی اچھے کرو، اپنے نیک اعمال کریا کرو، اللہ تے اللہ دے رسول دے تابعدار بن جاؤ۔ چلو ایک حدیث میں تواڈے سامنے رکھنا، اور مگر جڑی میں تے حدیث تسی بے شمار مرتبہ سنی ہوئی ہے، مگر اج میں جڑے انداز نال پیش کرنی ہے توجہ نال سن لیا جے۔ جڑی حدیث میں تینوں سنان لگا وا نا فیصلہ بادیو، اس حدیث تے تسی عمل کما لو، میں دعوے نال کہن لگا جے، پوری گارنٹی نال کہن لگا جے۔ شیخ عمران صاحب تشریف فرمانے، اللہ اکبر، جڑا بندہ اس حدیث مبارکہ تے عمل کر لے گا، جڑے عمل میرے نبی نے دسے نے انہاں تے عمل کما لے گا، اللہ دی قسم چک کے آنا، بندہ عقیدہ توحید والا ہوئے تے 5 وقت دی فرضی نماز پڑھنے والا ہوئے، اس حدیث تے عمل کمال ہے، انشاءاللہ بغیر حساب دے اللہ دی جنت دا داخلہ لب جائے گا۔ حساب دے بغیر، حساب و کتاب دی ضرورت نہیں، اور ڈائریکٹ اللہ دی جنت دا مہمان بن جائے گا۔ اللہ اکبر۔ سونیا گل توجہ نال سنیا جے، حدیث پاک کے چاہتا ہے نبی پاک علیہ السلام، میرے نبی جدوں مکہ پاک کو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر تشریف لے کر کے گئے، تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، انصار و مہاجرین میرے نبی دا استقبال کیتا مدینے دے اندر۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ فرماندے نے، میں بھی ویکھن واسطے اللہ دے رسول نو، تے میرے نبی مدینہ طیبہ دی سرزمین تے آ کے میرے نبی مدینے دی ریاست دی بنیاد رکھ دے آیا، پہلا واز فرما رہے نے، پہلا خطاب کر دے پہنے، پہلا واز کر رہے نے۔ اللہ اکبر۔ آقا علیہ السلام فرماندے نے، یا ایھا الناس
افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام۔ محبوب فرماتے نے دنیا کائنات دے لوگو تدخلوا الجنت بسلام۔ او میری امت دے لوگو انصار و مہاجرین میں تواڈے سامنے چار گلاں پیا رکھنا وا تے جیڑا بندہ چار عمل کر لوے گا او سلامتی نال اللہ دی جنت تے داخل ہو جائے گا۔ پوچھو شیخ عمران دے کولو سلامتی تو مراد کیے؟ سلامتی تو مراد میرے بھائیے وے عذاب قبر تو بچا لے جاؤ گے، حشر دیاں سختیاں تو بچا لے جاؤ گے، پل صراط دے اوکھے مراحل تو بچا لے جاؤ گے، تسی بغیر حسابوں اللہ دی جنت دے مہمان بن جاؤ گے۔ اگر تسی یہ چار کام کر لے بغیر حساب تو اللہ دی جنت لب جائے گی، بلکہ تسی انہاں لوگاں شامل ہو جاؤ گے جنہاں دے بارے اللہ فرماندے نے لا خوف علیہم ولا هم یحزنون، نہ تواڈے تے کوئی خوف ہوئے گا، نہ کوئی غم ہوئے گا، نہ کوئی پریشانی ہوئے گی۔ عمل کرنا ہے، عمل کرنا ہے۔ وبشر الذین آمنوا وعملوا الصالحات، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جا کے مدینہ المنورہ دی بنیاد رکھدے ہویا مدینے دی ریاست دی پہلا وعد فرما رہے نے، اور میں پیغام دینا چاہنا ہونا انڈیا دے ان بغیرت ہندوؤں نو جو میرے پیغمبر دے خلاف بکواس کر دے نے، ہرزہ سرائی کر دے نے اور گلاں بنا دے نے۔ میرا پیغمبر مکہ چھڑ کے مدینے اندر گیا ہے اور جا کے میرے نبی نے درس دیتا تے صلہ رحمی دا درس دیتا، بھائی چارے دا درس دیتا، لوگاں نو جوڑن دا درس دیتا، لوگاں نو اخوت و رواداری دا درس دیتا۔ میرے نبی لڑائیاں دا درس نہیں جا کے دیتا، میرے نبی انتشار دا درس نہیں جا کے دیتا۔ آج بکواس کر دیو، آج میرے پیغمبر دے خلاف ہرزہ سرائی کر دیو۔ میرا پیغمبر مدینے دی ریاست دی بنیاد رکھ دے ہویا اپنے صحابہ نو درس دے رہے ہیں، لوگاں دے نال نیکی دا، پلائی دا، اخوت و رواداری دا درس دے رہے ہیں۔ میرا نبی معاشرے نو توڑن واسطے نہیں، اس اللہ دے بندیاں نو معاشرے اندر جوڑن واسطے آیا سی۔ گلاں کر دیو میرے پیغمبر دے خلاف، گاں دا پیشاب پین والے تسی تے اس قابل نہیں کہ ساڈے نبی دا نام لے سکو، تسی ساڈے پیغمبر دے خلاف گلاں کر دیو۔ اے ٹینشن نہ لیا کرو، باقی انشاءاللہ اسی تے اپنا فرض ادا کرنا ہی ہے۔ اے گل ذہن وچ رکھو، جیڑا بھی میرے نبی دی توہین کرے گا اللہ انہوں دنیا آخرت وچ عبرت دا نشان بنائے گا۔ اے اللہ دا قانون ہے۔ اللہ تعالیٰ نے میرے نبی دے مخالفاں نو ذلیل ہی کیتا ہے۔ نبی پاک دا بیٹا فوت ہویا نا تے مکے والے کہندے لو جی انہاں دا تو ہن سلسلہ ہی مک گیا، لو جی یہ تے ہن جاڑی ختم ہو گئی۔ میرے نبی پریشان ہوئے، اللہ تعالیٰ فرماندے سونیاں گھبران دی لوڑ کوئی نہیں، انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ فرمایا سونیاں پریشان نہیں ہونا، اسی تانوں خیر کثیر عطا کیتا، اسی تانوں کوثر دا مالک بنایا، تسی نماز پڑھو، تسی قربانی کریا کرو۔ اے جڑے تانوں کہندے نے ان شانئک هو الابتر، جڑے کہندے نے لو جی تواڈی جڑ ختم ہو گئی، ہن تواڈی نسل ختم ہو گئی، تہاڈا نام لین والا کوئی نہیں ہوئے گا۔ سونیاں تہاڈا نام ورفعنا لک ذکرک، اسی زمین و آسمان اندر، ہواواں فضاواں اندر بلند کر دیتا ہے، اسی تہاڈے چرچے عام کر دیتے نے۔ اے جڑے تہاڈے بارے گمان پہ کر دے نے، اسی انہاں دیاں جڑاں پٹ دیاں گے، انہاں دا نام لین والا کوئی نہیں ہوئے گا۔ جڑا نام لیندا ہے ابو جہل دا او لعنت ہی پان واسطے لیندا ہے، جڑا نام لیندا عتبہ تے شیبہ دا، جڑا نام لیندا ہے جناب امیہ تے جناب ابو جہل دا اور جناب ابو لہب دا، او گندا کہن واسطے ہی لیندا ہے۔ میرے نبی دے چرچے معظم دی اذان اندر موجود نے، میرے نبی دے چرچے نمازی دی نماز اندر موجود نے، میرے نبی دے تذکرے ہواواں دے اندر فضاواں دے اندر اللہ تعالی نے بلند کر دیتے نے۔ اور انشاءاللہ اے جڑے میرے نبی دی توہین کرن دی جسارت کر دے نے، اللہ اکبر، ذلیل ہونے نے دنیا اندر بھی آخرت دے اندر بھی۔ اللہ تعالیٰ نو میرے نبی دی گستاخی کرنے والا بندہ وارا ہی نہیں کھاندا۔ اللہ دا قانون ہے، اللہ انہیں عبرت دا نشان بناندہ ہے۔ میرے نبی دی شان ہے کوئی فرق نہیں آنا، کیونکہ اللہ فرماندے نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سونیاں اساں تہاڈا ذکر بلند کر دیتا ہے۔ اتنا ذکر میرے نبی دا بلند ہویا ہے۔ اللہ اکبر، ایتھے جناب اینی شادی اذان دا وقت ہون والا ہے۔ فیصلہ باب دے اندر تسی جڑی نکر وچ مرضی چلے جاؤ، جڑے
محلے چ مرضی چلے جاؤ ادھا گھنٹہ تانوں اذان نہیں سنائی دیتی جان گیاں جتھے جتھے میرے مولا دی وحدانیت دا اعلان ہوندا جائے گا اوتھے اوتھے میرے نبی دی رسالت دے چرچے بھی ہوندے جان گے اللہ اکبر جدوں میں سننا نہ دانا ادھر بھی میرے نبی دے تذکرے ادھر بھی میرے نبی دے تذکرے تے میرا دل کردا میں پھر کواں جناب اپنی زبان نال اعلان کراں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاویں میں کڑ تھاواں جتھوں لنگ جاویں میں کڑ تھاواں چرچے تیرے نے سونیا تیرے نے چرچے تیرے نے سونیا تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب آیتاں تیریاں یاداواں سب آیتاں تیریاں یاداواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے یاراں وچ ویکھیا مداراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیا تیرے نے اللہ اکبر حضرات محترم گل آئی میرے دل نے مجبور کیتا میں نبی پاک دی عظمت تے شام دے اندر حصہ پا کے جاواں توجہ کریا جے جڑی میں گل کر رہا میرے نبی نے امن دا درس دیتا بھائی چارے دا درس دیتا کیڑی کیڑی گل سمجھائی آقا فرماندے نے دنیا کائنات دے لوگو یا ایوہ الناس افشو السلام فرمایا دنیا کائنات دے لوگو سلام نو عام کر دیو سلام نو جنت چاہی دیئے جنت دے مہمان بننا چاہ دیو اے حدیث توجہ نال سماعت فرما لو فرمایا سلام نو عام کر دیو ایک دوجے نو سلام بلایا کرو جنوں جان دیو انہوں بھی سلام بلاؤ جنوں نہیں جان دے انہوں بھی سلام بلاؤ فیصلہ بادیا گورے نو بھی سلام بلایا کر کالے نو بھی سلام بلایا کر آلہ نو بھی سلام بلایا کر ادنا نو بھی سلام بلایا کر اللہ اکبر گڈی والے نو بھی سلام بلایا کر سیکل والے نو بھی سلام بلایا کر کوٹھی والے نو بھی سلام بلا چوپڑی والے نو بھی سلام بلا جناب کپڑے دی دکان والے نو بھی سلام بلایا کر تے فروٹ دی ریڑی والے نو بھی سلام بلایا کر سلام نو عام کر چھڈو اپنیاں نو بھی بلانا ہے بیگانیاں نو بھی بلانا ہے بچیاں نو بھی سلام بلا گھوڑیاں نو بھی سلام بلا جواناں نو بھی سلام بلا سلام نو عام کر دیو سلام نو عام کر دیو جان دیو جڑا بندہ کہندا نا السلام علیکم اللہ اس بندے نو 10 نیکیاں عطا کر دے نے جڑا کہندا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ تعالی اس بندے نو 30 نیکیاں عطا کر دے نے ساڈے اندر تکبر بڑا آ گیا غرور بڑا آ گیا اسی ماڑے بندے دے سلام دا جواب بھی دین واسطے تیار نہیں ہوندے غریب نال سلام لین نو تیار نہیں ہوندے حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماندے نے میں نبی پاک علیہ السلام دی غلامی اختیار کیتی 10 سال نبی پاک دیاں جتیاں سیدھیاں کردا رہیا ہے بھی بچہ ہے اللہ اکبر میرے نبی دی خدمت دے اندر فرماندے نے میں نبی پاک کول جاندا اور سلام بلاندا اللہ دے نبی او یار دنیا دے کوئی عام چودھری نہیں میرے نبی نبیاں دے بھی سردار نے
میرے نبی جناب اولاد آدم دے سردار نے، پر میرے نبی اپنا ہاتھ اگے کر کے حضرت انس بن مالک رضی اللہ عنہ بچے نے انہاں نال مصافحہ کریا کر دے، ہاتھ نال ہاتھ ملایا کر دے۔ قربان جاواں اسی اپنیاں نال ہی سلام نہیں لیندے، سکے بھراواں تو منہ وٹا کے چلے جانے ہاں، اللہ اکبر سلام دین نو تیار نہیں۔ سکے بھرا کتنے ورے بیت گئے، بھرا سکے نال بھی سلام نہیں لیا۔ نا ویریا سلام نو عام کر دے، ایک دوسرے نو سلام بلان والے بن جو، اور پتہ ہے کتنا عظیم عمل ہے، کتنا عظیم عمل ہے۔ محبوب فرماتے نے جدو دو مسلمان آپس دے اندر ملاقات کر دینے تے ہاتھ نال ہاتھ ملا کے مصافحہ کر دینے، اللہ اکبر اللہ نو ایڈے چنگے لگ دینے، انہاں دے ہاتھ بعد اندر جدا ہوندے نے، اللہ تعالیٰ انہاں دے گناہاں نو پہلا معاف کر دیندے نے۔ سلام لین نال گناہ معاف ہو جاندے جے، اجی جی میں ہن ایندے نال سلام لواں یہ تے کمی ہے، یہ تے غریب بندہ، میں چودھری آدمی، یہ چودھراں ہمیشہ نہیں رہندیاں، بڑے بڑے ایسے گزر گئے جڑے آندے سن ساڈے متھے وچوں سورج طلوع ہوندا ہے، اللہ دی قسم قبراں دے نشان بھی یاد کوئی نہیں لوکاں نوں۔ تو کی جاننا ہے میں بڑی وڈی ایٹم ہاں، میں بڑی وڈی چیز ہاں؟ نہیں نہیں میرے مسلمان بھائی، عاجزی نال زندگی گزار لے، اللہ تو ڈر کے زندگی گزار لے، سلام نو عام کرو، سلام نو عام۔ میرے نبی فرماندے نے افشو السلام، سلام نو عام کر چھڈو، ایک دوجے نو سلام بلایا کرو۔ نیکیاں نے مفت دیاں نیکیاں، آج تینوں انہاں نیکیاں دی قدر نہیں، اللہ دی قسم ہے ادوں تینوں قدر بڑھنی ہے انہاں نیکیاں دی جدوں تیری سکی ماں نے ایک تینوں نیکی نہ دتی تے تو جناب لوگاں دے سامنے ہاتھ پھیلاندا رہیا، جدوں تیرا سکا باپ تینوں جواب دے گیا، تیری ماں تینوں جواب دے گی، پھر تو کہے گا یار نیکی دی بڑی ضرورت سی، آج ویلے ہی نیکیاں کمال نیکیاں۔ میں قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو نیکیاں دا بڑا شوق سی، میرے نبی نے سلام دی اہمیت بیان کی تھی، صحابہ اس قدر سلام دے تمام کریا کر دے۔ دو میرے نبی دے یار انج کٹھے جا رہے ہوندے بازار دے اندر، ہتھ چت پائے ہوندے سن، رستے اندر کوئی دیوار آ جاندی، کوئی ہوڑ آ جاندی، کوئی درخت آ جاندا، ایک سجے پاسیوں گزردا ایک کھبے پاسیوں گزردا، جدوں دوبارہ مل دے ایک دوجے نو کہندے السلام علیکم السلام علیکم۔ سانو شوق نہیں رہ گیا، او میں ایک جگہ تے شیخ بیان کیتا تے میں او زیادہ تر اوڑ بیٹھے سن تے میں کہا بھئی سلام کر جاؤ تے اپنیاں بیویاں نو بلا، بندہ اٹھ کے کہندا واہ چنگے کام لا جاؤ، بڈھیاں نو بھی بندہ سلام بلا تے بڈھی نو لانتاں پانیاں نو سلام نہیں بلا سکدا، اگے بڈھی نو بھی بندہ سلام بلا، بندے عجیب نے۔ لو جی ساڈی توہین ہے ہن بیوی نو بھی سلام بلائی۔ ماں جی امی عائشہ رضی اللہ تعالیٰ فرماندی اللہ دے رسول تشریف لے آندے گھر تے دوروں فرماندے السلام علیکم یا اہل البیت، او میرے گھر والےو تہاڈے تے سلامتی ہوئے۔ او گھر والےاں دی جڑا سلامتی نہ منگے انہیں باہر والے نو کی دینا ہے؟ توہین بندے سمجھدے نے میں اپنی بیوی نو بھی سلام کواں۔ بھائی سلام نو عام کر، نیکیاں لبن گیاں، تیرے گھر دی خیر ہوئے گی، اللہ کو دعا کریا کر۔ اللہ اکبر سلام نو عام کر دے، ایک دوجے نو سلام بلایا کرو۔ دوسرے نمبر تے آقا نے دوسرا عمل بیان کیتا، فرمایا وَأَطْعِمُوا الطَّعَامَ۔ اللہ اکبر دنیا کائنات دے لوگوں تسی جناب ایک دوجے نو کھانا کھلایا کرو، ایک دوجے نو اپنے دسترخوان تے بلایا کرو، ایک دوجے دی مہمان نوازی کریا کرو۔ ساڈا بڑا ماحول عجیب ہو گیا ہے، سانو پتہ بھی ہوندا ہے اسی چنگا کھا کے سو جانے ہاں، ہمسایاں دی کدی خبر ہی نہیں لئی یار تواڈے گھر دے اندر راشن بھی ہے کہ کوئی نہ، تواڈے مہنگائی کتنی زیادہ ہو گئی ہے، بڑے بندے پریشان جے۔ یقین جانو یار تسی اگر سمجھو نہ تھوڑا جا زیادہ لو نا، بڑے بڑے سفید پوش لوگ کہندے نہیں، سوال نہیں کردے لوگاں دے سامنے، پر حقیقت دے اندر گھراں دی کیفیتیں بنی پئی ہے، انہاں دے گھر اندر راشن ہی کوئی نہیں ہوندا، دو دن کھانا ہی نہیں پکدا۔ اللہ دیا بندیا اللہ نے اگر تینوں نوازیا ہویا خیال کریا کر غریباں دا، مینوں پتہ ہے ساریاں دے حالات انج دے نے، ہر بندہ ہی پریشان ہے، مگر وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ دے پیارے بندے ہو نے جڑے اپنی ضرورت دے باوجود بھی دوسریاں دے کام آندے نے۔ کتنے تیرے محلے اندر یتیم نے جنہاں نوں کھانا میسر نہیں، کنیاں تیرے محلے اندر بیوہ عورتاں نے جنہاں دے گھر اندر راشن کوئی نہیں۔ جاننا فیصلہ بادیا تیری میری بھی حصی دی وجہ کر کے، نہ خرچ کرن دی وجہ
کر کے انہاں غریباں تے بیوہ عورتاں دا خیال نہ رکھن دی وجہ کر کے حالات کس قدر سنگین ہو گئے نے کنیاں تیرے فیصلہ باد دیاں تیرے ملک دیاں بیبیاں ایسیاں نے یتیم بچیاں دی انہاں کول بھوک برداشت نہیں ہوندی تے اپنے جناب یتیم بچیاں نو پالن واسطے جسم دا کاروبار پیاں کر دیاں نے اپنا جسم ویچ ویچ کے یتیم بچے پیاں پال دیاں نے اللہ دا نام انہاں غریباں مسکیناں تے خرچ کریا کر کھانا کھلایا کر اسلام دا امتیازی وصف ہے مہمان نوازیاں کرنا کھانا کھلانا اسی کھلاندے ہی کوئی نہیں تینوں پتہ نہیں یتیم تے خرچ کرنا اللہ کتنا راضی ہوندا ہے بیوہ عورتاں تے خرچ کرنا اللہ کتنا راضی ہوندا ہے مولانا عبد المالک مجاہد صاحب حفظہ اللہ انہاں کئی کتاباں لکھیاں نے ایک انہاں کتاب لکھی دعاؤں کی قبولیت کے سنہرے واقعات او دے چ ایک بڑا پیارا واقعہ سعودیہ دا انہاں نقل کیتا ہے کہن لگے ریاض شہر دا ایک جناب نواب آدمی ہے انہوں خواب آندا ہے خواب دے اندر ایک دن ایک بندے دا چہرہ اندے سامنے لے آندا جاندا ہے اور اوندا فون نمبر انہوں نوٹ کرایا جاندا ہے اے جڑا بندہ ہے اللہ تعالی نے تینوں بڑا نوازیا ہے تے میں تینوں حکم دینا وا اے جڑا میرا بندہ ہے اینوں میرے گھر بیت اللہ دی زیارت کرا میرا گھر وکھانا ایک دن خواب آیا 2 دن خواب آیا 3 دن خواب آیا انہیں اس بندے دا نمبر نوٹ کیتا پھر اس بندے نوں کال کر کے بلا لیا کہنے لگا بھائی جان مینوں خواب آندا ہے بار بار اور حکم ہوندا ہے میں تینوں اللہ دا گھر وکھاواں او بندہ کہندا جی میں تے گناہگار ہی بڑا واں میں خطا کار ہی بڑا ماڑا بندہ غریب بندہ واں میرے کول نے پیسے بھی کوئی نہیں تے میں جناب بیٹا چنگا نیک بندہ بھی کوئی نہیں او کوئی ہور ہوئے گا اللہ دا ولی جی دے بارے تینوں حکم آندا نہیں یار تیرا چہرہ وکھایا جاندا ہے تیرا نمبر نوٹ کرایا جاندا ہے تیاری کر میں تینوں اللہ دا گھر وکھاواں او کہندا چلو مولا مہربان تے لے جاؤ مینوں لے گئے اللہ دے گھر بیت اللہ دے اندر حضرات محترم جدوں چلے گئے نا تے اللہ دے گھر اندر کئی دن گزارے تے جدوں واپس آن دا ارادہ بنایا چل جوان تینوں میں گھر تیرے لٹا کے آواں تیرے گھر پہنچا کے آواں کہندا جی ٹھیک ہے تے جدوں بیت اللہ وچوں باہر آ رہا ہے جاننا فیصلہ بادیا جڑے اللہ دا گھر ویکھ کے آئے ہو تسی چنگی طرح جان دیو اوتھے 2 مندر بڑے عجیب ہوندے نے بالخصوص پہلا مندر جدوں بندہ پہلی مرتبہ جا رہا ہوندا ہے بیت اللہ داخل ہوندا ہے تے انج سامنے حرم پاک تے جدوں بندے دی نظر پیندی ہے نا تے بندے دی کیفیت عجیب ہو جاندی ہے مولا میری ایتھے حیثیت کی میری کیڑی اوقات تے کیڑی حیثیت تو مینوں بھی اپنا گھر ویکھنا نصیب کر دیتا ہے اب بندے دے بے ساختہ ہی آنسو نکل جاندے نے اللہ اکبر بندہ جا رہا ہوندا ہے کہ تے بندہ سوچدا جا رہا روندا جا رہا ہوندا ہے تے دوسرا مندر جدوں آخری دیہاڑا ہوندا ہے تے بندہ آخری طواف کر کے بیت اللہ دا واپس آن والا ہوندا ہے تے بندے دے قدم اگے آ رہے ہوندے نے دل پیچھے جا رہے ہوندا ہے پتہ نہیں دوبارہ ایتھے آنا نصیب ہونا ہے کہ نہیں ہونا پتہ نہیں میں دوبارہ اللہ دا گھر ویکھنا ہے کہ نہیں ویکھنا دل ہی نہیں کردا اوتھوں آن واسطے یار نصیباں دیاں گلاں نے دعا کریا کر اللہ تعالی ساریاں نوں اپنے گھر دی زیارت عطا کر دے ساریاں نوں اپنے گھر بیت اللہ دیاں رونقاں وکھا دے مولا کریم حج دے دیاڑے آ رہے نے حج دے دیاڑے اسی بڑے ترس دے پے ہاں تے بڑے تڑپ دے پے ہاں اللہ تیرے گھر دیاں زیارتاں چاہنے ہاں تیرے گھر دیاں بہاراں چاہنے ہاں اللہ تیرے گھر دے اندر سجدے کرنا چاہنے ہاں اللہ تیرے گھر جا کے بیت اللہ دے اندر زمزم پینا چاہنے ہاں مولا کریم اسی غریب ضرور ہاں پر تیری ذات تے یقین بڑھائے اللہ جی اسی ماڑے ضرور ہاں پر تیری ذات تے یقین بڑھائے اللہ پیسیاں نال تے لوگ نہیں جاندے تیریاں رحمتاں نال ہی جاندے نے اللہ تو سانوں بھی لے کے جا اللہ اکبر فیصلہ بادی ہو گل توجہ نال سنیا جے یار اللہ اکبر گل آئی میں چلو دعائیا جملے 2-3 تانوں سناواں قبولیت دیاں گھڑیاں نے مولا مہربانی فرما دے وے توجہ کرنا غور کر دے جناب بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ فرمایا کر دے سن اللہ مدت گزری ہے سکھ دیاں نوں جوگی سانگ بنان نو جی کر دے اللہ مدت گزری ہے سکھ دیاں نوں جوگی سانگ بنان نو جی کر دے تیرے درد دوالے نٹھ نٹھ کے میرا پھیریاں پان نو جی کر دے میرا دل کر دے میرا جی کر دے
بیت اللہ اکھیاں دے وچ پھر دے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی جتھے ایک نماز دی لکھ بن دی اوتے عمرہ لنگان نو جی کر دے اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے صفا مروہ تیرے شاعر نے جتے منگیا ہے ایک شاعر نے جتے منگیا ہے ایک شاعر نے جتے منگیا ہے ایک شاعر نے امام حاجرہ وانگوں بے صبری بی بی حاجرہ وانگوں بے صبری نال گیڑیاں لان نو جی کر دے اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے نبی پاک علیہ السلام فرماندے نے واطعیم الطعام ایک دوجے نو کھانا کھلایا کرو اے جوان دی گل میں تانوں سنانا جدوں واپس آن لگے تے کہندا بھائی جان پتہ نہیں میں ماڑا بندہ دوبارہ آنا نصیب ہونا کہ نہیں ہونا تھوڑی دیر مو لبیوں نا دو رکھتا ہی جاندیاں پڑھ لواں دو ایک رکھتا پڑھ لین دیو وضو بنا لیا تے حتیم والی جگہ تے اللہ دی رحمت دے پرنالے تھلے آکے اللہ اکبر اس بندے نے دو رکھتا نہیں تلیاں نماز پڑھی جاندے تے سجدے دی حالت وچ گیا سجدہ دا طویل ہو گیا 10 منٹ گزرے 20 منٹ گزرے 30 منٹ گزرے بندہ حیران ہاتھ لایا تے بندہ اللہ نو پیارا ہویا پیائے بندہ فوت ہو گئے تے کہن لگا مولا کریم تو اے تے بندہ کہندا سی میں گناہگار ہی بڑا واں خطا کار ہی بڑا واں اللہ تو اے دے تے اتنا مہربان ہے اپنے گھر بلا کے نو موت عطا کر دیتی ہے لے کے واپس جنازہ پڑھایا بندہ دفنا دیتا او دی بیوی کولوں جی صاحب نے سوال کیتا بہنا مینوں سچی سچی دسنا تیرے خاوند دا کارنامہ کی سی او دی نیکی کی سی کہن لگی حاجی جی میرا خاوند واقعی گناہگار بندہ سی عام جیا صاحب دا جیا بندہ سی پر ایک گل ضرور ہے اے جڑے ساڈے ہمسائے نا 4 سال ہو گئے اے عورت بیوہ ہو گئی دے چھوٹے چھوٹے 4 بچے نے چھوٹے چھوٹے بچے یتیم ہو گئے میرا خاوند مزدوری کردا تے جتنے کراشن روزانہ اپنے بچیاں واسطے لے آندا ہے اے نہ اس یتیم جناب اس بیوہ عورت واسطے دے بچیاں واسطے بھی لے آندا ہے تے میں خیال کیتا کئی مرتبہ شک دی بنیاد تے کتے میرے خاوند دے نال نکاح تے نہیں کر لیا میرے خاوند دے نال کوئی نجائز تعلق تے نہیں 4 سالاں چ میں ایک وار بھی نہیں ویکھیا میرا خاوند دے گھر دی دلیل اندر لنگیا ہوئے دروازے تے سامان رکھ کے کنڈا کھڑکا دیندا ہے تے بچے چوک کے لے جاندے نے سامان تے او بی بی پورے محلے اندر جتھے بھی جا کے بہندی ہے تے ایک ہی گل کردی ہے مولا کریم جڑا میرے یتیم بچیاں دا پیٹ پیا پالدا ہے تیری توفیق نال انہاں دا خرچہ فوڑ پیا کردا ہے انہاں نوں کھانا لیا کے دیندا ہے اللہ سونیا اس بندے نوں دی زندگی اندر اپنے گھر بیت اللہ دا حج بھی نصیب فرما دے زیارت بھی نصیب فرما دے تے جدوں اس بندے نوں موت دیویں تو سجدے دی حالت وچ دے دیویں کہ وہ بندہ تعجب نال کہندا اللہ مینوں اج پتہ لگا جڑا یتیماں تے خرچ کرے تو انہوں بیت اللہ بلا کے تے نماز دی حالت وچ موت دے دینا ایڈے تینوں وہ بندے پیارے نے واطعیم الطعام ایک دوسرے نوں کھانا کھلایا کرو اللہ تعالیٰ بڑے راضی ہوندے جے تیسرے نمبر تے آقا فرماندے نے وصل الارحام صلہ رحمیاں کریا کرو صلہ رحمی پتہ ہے کس چیز دا نام ہے رشتہ داریاں نوں جوڑ کے رکھیا کرو نکیاں نکیاں گلاں تے رشتہ داریاں توڑ دیندے جے صلہ رحمی کرنے والے بن جو صلہ رحمی اللہ اکبر صلہ رحمی دا مفہوم پتہ ہے میرے مسلمان بھائی کیے صلہ رحمی ہے رحم دے وچوں
بالخصوص جڑے ماں دے رحم دے رشتے نے ماں دے جڑے قریبی تیرے والدین دے قریبی رشتے نے انہاں نال خصوصی محبت کریا کر پر ماترب دے نال اج تے اسی سکے بھراواں دے لڑائیاں کرنے ہاں وٹ بننے تو ایک ایک جناب گٹھ زمین تو بھراواں دے قتل دے منصوبے بنان لگ پینے ہاں نکیاں نکیاں گلاں تو ناراض ہونے ہاں زندگیاں گزر گئیاں سکے بھراواں نال سلام لینا گوارا نہیں کیتا زندگی گزر گئی ہے اپنے پلا نال بولنا گوارا نہیں کیتا عید والے دن بھی سکی بہن دے سر تے ہاتھ رکھن واسطے تیار نہیں او نا بھائی صلہ رحمیاں کریا کر محبتاں ونڈیا کر اج دکھاں تے پریشانیاں تے بیماریاں چ تاں ہی گھیرے ہوئے ہیں صلہ رحمیاں نہیں کردا محبوب فرماندے نے جیڑا بندہ خواہش رکھدا ہے اللہ میری عمر وچ بھی برکت پا دے اللہ میرے رزق وچ بھی برکت پا دے اونوں چاہیدا صلہ رحمی کریا کرے رشتہ داراں نال پیار کریا کرے والدین دا ادب احترام کریا کرے ماں باپ دا تے حیا ہی کوئی نہیں رہ گیا رشتہ دار تے سب تو بڑے ساڈے شریک بن گئے بیماریاں تاں تینوں چمڑ گئیاں اللہ اکبر حضرات محترم تاں ہی تے تینوں روزگار میسر نہیں آندا اوے چودھریاں دے ترلے پا لینا وڈیریاں دے جا کے ترلے پا لینا اپنے چاچے نال سلام لینا گوارا نہیں کردا اپنے بھرا نال رل کے کھانا گوارا نہیں کردا اپنی ماں نوں مٹھی بھرنا گوارا نہیں کردا اپنے باپ دے سامنے ہولی بولنا گوارا نہیں کردا ادب نہیں کردا والدین دا کتھوں لب جان تینوں روزگار کتھوں لب جان تینوں چنگیاں نوکریاں ویریا ماں باپ دا تابعدار بن جا بیگانے تے بیگانے رہ گئے میں انج دے ظالم ویکھے نے جنہ ماپیاں ساری زندگی محنتاں مشقتاں دے نال اولاد نوں پالیا اج با اولاد انہاں دا گریبان بھی پکڑ دیے بابا تو ساڈے واسطے کیتا ہی کیے تینوں یاد نہیں تیرے باپ نے تیرے واسطے کی کچھ کیتا میں تے اکھاں نال ویکھیا ہے ایسے ایسے لوگ اللہ اکبر راتاں نوں سفر وچ رہنے آ کئی مرتبہ کئی چوکاں تے کئی ٹول پلازیاں تے ادھی رات 2-3 بجے بھی نہ تہجد دے ویلے میں چٹیاں داڑیاں والے بابے ہوئے سردی دے اندر آنڈے بیچ دے ویکھے نے میں چھوٹے چھوٹے بچے ہوتے کڑے ویکھے نے میں جناب کئی جوان ادھی رات نو جناب ہوتے مزدوری کر دے ویکھے نے کئی میں بزرگ ایسے ویکھے ایسے بندے 24 گھنٹے دیاں ڈیوٹیاں پہلاندے نے اللہ دیا بندیا تینوں آرام دی ضرورت کوئی نہیں آرام کریا کر دن نو ڈیوٹی کریا کر رات نو سو جایا کر کہندا مولانا دل بڑا کردا آرام کرن نو پر پتر دا کالج وچ داخلہ کرانا ہے پیسے کوئی نہیں دوریاں ڈیوٹیاں لا رہا ماں پیسے کما کے اپنے پتر دا داخلہ کرانا ہے تی جوان ہو گئی دا جہیز بنانا ہے میرے کول پیسہ کوئی نہیں تے ڈیمانڈاں معاشرے دیاں بڑیاں نے میں دوریاں ڈیوٹیاں پہ اوے 24 گھنٹے اپنیاں ہڈیاں تے جڑا دربا لوا کے تینوں پالدا رہیا ہے اج جوان ہو کے کہنا تو کیتا ہی میرے واسطے کیے تیری ماں نے تیرے واسطے کنیاں قربانیاں پیش کیتیاں اللہ اکبر ساری زندگی تیرے واسطے تانے سنے لوکاں دے مینے سنے لوکاں دے سارا زمانہ تینوں گندا کہندا رہیا ماں تینوں چنگا کہندی رہی سارا زمانہ تینوں ویکھن نوں تیار نہیں ماں تینوں چمدی چٹدی رہی سارا زمانہ تینوں بھڑا تے برا آکھدا ماں تینوں اپنیاں اکھاں دا چن تے تارا آکھدی رہی سارا دن کماں دے اندر اکی تھکی ٹٹی آ کے شام نوں بستر تے ڈگی چل ہن میں سو جانی ہاں مینوں آرام مل جائے گا تے تو رون لگ پیا اللہ دی قسم ہے تیری ماں تینوں چوک کے باہر تے نہیں سٹیا تیری ماں تینوں تھپڑ تے نہیں مارے بلکہ تیری ماں نے چوک لیا گودی جبا لیا چل پتر میں جا کے رات گزار لینی ہاں تو سو جا تو آرام کر لا آج اس ماں نوں ہی کتی کہن لگ پیا آج اس ماں نوں ہی مندا بولن لگ پیا اوے جڑے باپ نے کدی انہاں دیہاڑیاں ول وی غور کریا کر اپنے باپ دی محنتاں ول وی غور کریا کر تیرا باپ سارا دن مزدوری کر کے شام نوں گھر آیا ہے لقمہ توڑیا ہے کہ پہلا کھانا تھکیا بھی بڑا ہے بھوک بھی بڑی لگی ہوئی ہے آندا ہے میرا پتر نظر نہیں پیا آندا بیوی کے آؤ تے صبح دا نکلیا تے شام ہو گئی اجے نہیں آیا لقمہ اوتھے ہی رکھ دیتا باپ نے روٹی تے کھا لو نا نہیں روٹی میں کیویں کھاواں میرا پتر کیوں نہیں آیا نکل گیا بازار اندر اوے ویریا میرا پتر نہیں ویکھیا میرا بیٹا نہیں تو یاراں نال کھیلدا رہیا تینوں پتہ بھی کوئی نہیں تے تیرے باپ دیاں بھوکاں ہی مر گئیاں تیرے باپ دیاں نینداں ہی مک گئیاں تیرے باپ دیاں تھکاوٹاں نے اونوں چور کیتا ہویا سی مگر تیرے باپ نوں تھکاوٹ
تھکاوٹاں دی پریشانی کوئی نہیں، آرام دی ضرورت نہیں. وہ آندا میرا پتر لب جائے، میرا بیٹا کتے چلا گیا ہے. آج جوان ہو گیا تے باپ دا گریبان پھڑ لینا ہے، کتے رحمیاں کرن لگ جانا ہے. کئی بیرے بیت گئے، ایڈے ایڈے میں ظالم ویکھے نے، 10 سال گزر گئے، ماں باپ دے ویڑے ہی نہیں جا کے ویکھیا. اللہ دے بندیا صلہ رحمیاں کریا کر. اللہ اکبر. حضور فرماندے نے وصیل الارحام، صلہ رحمی کرنے والے بن جاؤ. صلہ رحمی اس چیز دا نام ہے، محبتاں کریا کر. اور یاد رکھ مسلمان بھائی، حضور فرماندے نے جمعرات والے دن، سوموار والے دن اعمال اللہ دی بارگاہ وچ پیش کیتے جاندے نے. اللہ اس بندے دی کوئی نیکی قبول نہیں کردا جڑا بندہ قطع رحمی کرن والا، رشتہ داریاں توڑن والا، لڑائیاں تے جھگڑے پیدا کر. ویکھی نمازاں ضائع ہی نہ ہو جان، ویکھی حجاں تے زکاتاں تیریاں دا مول ہی نہ پوے. صلہ رحمی کریا کر. قطع رحمی تو بعد آ جا جڑا سکے باپ دی توہین کردا ہوے، جڑا سکی ماں نوں ہی مندا بولدا ہوے، جڑا اپنے بہناں بھراواں نال ہی نال رل کے بیٹھ کے کھان والا ہوے، او دا کی بنے گا؟ اوے ویریا صلہ رحمی کریا کر. صلہ رحمی. اللہ اکبر. ماں باپ دا تابعدار بن. سب تو زیادہ تیری صلہ رحمی دے حقدار تیرے ماپے نے. دنیا نال بڑا چنگا بنیا پھرنا تے ماں باپ نوں مندا بولدا رہنا ہے. انہاں دی قدر کریا کر ماپیاں دی. اوے آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں، آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں. ماں باپ دی خدمت کر تیریاں ود جانیو ساواں. ماں باپ دی خدمت کر اس گل نو بھلاویں نہ، کدی ماں نوں رواویں نہ. میری گل نوں بھلاویں نہ، کدی ماں نوں رواویں نہ. یہ باپ دعا کر دے ٹل جان بلاواں. یہ باپ اوے چودھریاں دے ڈیریاں تے جا کے رو بھی لینا تے منتاں ترلے کر لینا، تیرے کول باپ دے کول دعاواں نہیں لਈਆਂ جاندیاں. اپنی ماں نو ترلا پا لیا کر، امی تو دعا کر، جنت چاہی دی، جنت چاہی دی. اللہ نے جنت تیری ماں دے قدمہ تھلے رکھی ہے، تیرے باپ نو جنت دا مین دروازہ بنایا. اللہ جنت کتھوں لبے گی؟ ماں باپ تیرے تے ناراض نہیں، انہاں نال تو چج نال بولدا نہیں. یہ باپ دعا کر دے ٹل جان بلاواں. اوے کڈا سونا او بیڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے، جتھے ماں باپ دا ڈیرا اے. میں 80 سال دے بابے ویکھے نے ماں دے ویڑے بہ کے روندے ہوئے، اپنے باپ دے ویڑے بہ کے روئی جاندہ. ابو جی آج کاش تسی موجود ہوندے، اماں تو کاش موجود ہوندی. ایتھے رہندے سی دو چھوٹے چھوٹے اپنے کمرے، دو چھوٹا چھوٹا نکا جا کچا جا اپنا مکان میں تے بیٹھا. ماں اج تو ہوندی تے ویکھ دی تیرے پتر نو اللہ نے 2 کنال دا ڈیرا ہی دیتا ہویا ہے. اج تیرے پتر کول گڈیاں بھی نے، شہرتاں بھی نے، عزتاں مقام بڑا ہے. ادوں سائیکل نہیں سی ہوندا. اج ماں کاش تو موجود ہوئے، پر جڑے ٹر جان انہاں کتھوں آنا ہے؟ آج ماں باپ زندہ نے انہاں دی قدر کر لے، کل تینوں بڑی لوڑ پوے گی ماں باپ دے دلاسے دی. پر قبرستان جا کے قبر تے روئی آواز اگوں کوئی نہیں آنی تے. زندہ نے تے انہاں دی قدر کرنا، زندہ نے تے انہاں دا ادب احترام کرنا. کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے. ماں باپ تو ود کے نہیں گوڑیاں تھاواں. ماں باپ تو ود کے نہیں گوڑیاں تھاواں. آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں. وصیل الارحام. صلہ رحمی کریا کرو، رشتہ داریاں جوڑیا کرو، رشتہ داریاں توڑیا نہ کرو. چوتھا کام فرمایا وصلوا باللیل والناس نیام. ادھی رات نو قیام کریا کرو، نماز تہجد پڑھیا کرو. ویریا نماز تہجد مومن بندے دا ہتھیار ہے. نماز تہجد مومن بندے دی معراج ہے. جدوں دنیا سو جائے ادوں آ جا اٹھ کے اللہ دی بارگاہ اندر اور منا سونے رب نو جو چاہیے ہی منگ لے.
اللہ پہلے آسمان تے آ کے آوازاں مار دئی منگ میرے بندے کی چاہیے تینوں معافی منگے میں معافی دیواں اولاد منگے میں اولاد دیواں روزی منگے میں تینوں روزی دیواں تو آندا ہی نہیں رب دے دربار اندر آوازاں مار دے نہیں رب دے دربار اندر لوگاں دے ترلے پا لینا ہے ادھی ادھی رات نو لوگاں دے ڈیریاں تے جا کے ترلے پا لینا ہے کدی اٹھ کے رب دا ترلا ماریا کر ادھی رات نو اٹھ کے رب نو پکاریا کر اللہ اکبر اللہ تعالی جدوں بندہ ساری دنیا دے معاملات چھڈ کے اللہ دی بارگاہ جا کے سجدے کرن لگ جاندا ہے تے اللہ تعالی اونوں ویکھ کے مسکراہن لگ جاندا ہے اللہ نو بندہ بڑا ہی پیارا لگدا جے واسل الارحام وصلوا باللیل والناس نیام جنت چاہیے جنت حضور فرماندے نے افشوا السلام واطعموا الطعام وصل الارحام وصلوا باللیل والناس نیام میری امت دے لوگو اگر جنت لینا چاہندے ہو اے چار کام کرو سلام نو عام کرو بھکھیاں نو کھانا کھلاؤ اللہ اکبر صلہ رحمی کرو ادھی رات نو نماز تہجد پڑھو تدخل الجنت بسلام تسی سلامتی نال جنت چلے جاؤ گے بغیر کسی ٹینشن بغیر کسی پریشانی دے تسی اللہ دی جنت دے مہمان بن جاؤ گے اللہ اکبر جنت لب جائے گی کیڑی جنت لبے گی چلو میں گالے نہ لفظاں تے مکاواں ساڈا ایمان تازہ کردہ جاواں وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی بھئی جوانی ہوئے گی زیکے مچھی دے لذیذ تے قرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے کھاندے ون تے سمن اوتھے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے کستوری والے لگے اوتھے گارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اور جڑا جملہ میں آخری پڑھن لگا اے جملہ انشاءاللہ آئندہ جدوں تک تسی مینوں بلانا نہیں تانوں بھولنا ہی نہیں اے جملہ ایڈا وڈا جے اے جملہ بڑا پیارا تہاڈا ایمان تازہ ہو جائے گا گل سنیا جے گل سنیا میرے بابیاں اے بزرگاں دے چہریاں تے رونق ویکھیا جاندی جملہ سن کے ایمان کیویں ویکھیا تازہ ہوندا کیسا سما یارو پربہار ہوئے گا کیسا سما یارو پربہار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا ایمان نال دسو سینے ٹھنڈ پئی ہے کہ نہیں جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا تے میری دعا ہے میری دل دی منشا تمنا ہے وچ جنتاں دے تک دے اے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار جنت ملے گی مگر کیسے ایمان لے آنال تے اچھے عمل کرنال جنت لبے گی اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے آج دا پروگرام میاں سیڈی سینٹر اور یاسین اسلامک سینٹر تو انشاءاللہ تانوں مل جائے گا یوٹیوب تے بھائیاں دے چینل نے اتھو سنیا کرو علماء دے بیان اور اسی طرح انہاں بھائیاں نال محبت بھی رکھیا کرو